دا بھی ادب کر دیئے، احترام کر دیئے۔ اولاد دی جنت ماں کو لے پر ماں دی جنت باپ کو لے۔ کائنات جنوں بھی مرتبے ملے انہوں ماں دی دعا نال ملے۔ سنو حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ انہاں نو سلطان العارفین کیا جاندہ ہے۔ کسی نے پوچھا حضور مرتبہ کتھوں لے آجے؟ آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے 4 دن ہوئی نا تے میری امی کاری صاحب کو لے گئی تے آکھا میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ ایک دن قرآن پڑھ کے آئے نا تے تو انہوں یاد ہے کہ بچہ پڑھ کے آئے تے ماما پوچھ دیا ٹیوشن کی پڑھ کے آئے، سبق کی پڑھ کے آئے، مدرسے تو کی پڑھ کے آئے، آج کالج یونیورسٹی ہے سکول استاد جی نے کی پڑھایا، ماما پوچھ دیا نے آپ ہی پڑھ کے آؤں نے تے ماں پوچھ دیئے۔ ایک دن آئے تے ماں نے بیکھا بڑے پریشان، امی فرمان لگی کیوں پریشان ہے؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان آ آکھیا تو نکا جیا بچہ ہیں جنہوں کھڑی آیت نے پریشان کیتا؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے پڑھایا ہے کہ اللہ کے اندر انشکر لی والی والدیک، اللہ فرماندہ میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر۔ تے اماں کہنے لگی تو کیوں پریشان ہے؟ عرض کی تھی اماں جی میں چھوٹا جیا بچہ میرے کو 2 کام نہیں ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ یہ دا مطلب ہے صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن۔ آکھے اماں جی آئے تو پڑھ آیا پر عمل ادو ہونا ہے یا اپنا کراؤ تو یا رب دا، میرے کو 2 کام نہیں ہونے، میں چھوٹا جا بچہ۔ او با یزید دی ماں کنی کو سیانی ہوئے گی کہ اماں نے فرما تو فکر نہ کر، جا میں تینوں اپنا حق معاف کیتا، تو رب راضی کر، تو رب راضی کر، میں تینوں اپنا حق معاف کیتا۔ ماں بھی بلا ویکھاں ماما دے بغیر رب من کیوں ہے جاندہ ہے؟ با یزید فرما دے نے اماں نے اجازت دیتی تے میں جنگل چ جا کے ڈیرے لگا لے۔ 30 سال میں جنگل چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ 30 سال دے بعد فرما دے نے دل چ خیال آیا ویکھاں بلا میں کہ ڈا کو وڈا ولی بن گیا۔ تے اے انج کر کے اندر جھاتی ماری تے اندر خالی، جڑے رب نو لبن ٹرے لبا ہی نہیں۔ خیال آیا با یزید 30 سالہ چ رب نہیں ملیا، چل ہن ماں دی خدمت کریے۔ کدھرے ماں نہ جاندی رہے، دوڑے شام دا ویلا سردیاں دی شام گھر آئے نا تے دروازہ کھڑکامن لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے۔ نوجوانوں خواجہ با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا، لا کے سنیا اماں سجدے جی پہ روندی ہیں۔ خواجہ با یزید نے سنیا اماں سجدے جی رو کے پہ آخدی ہے ربا میرا با یزید بھی چھڑ گیا، یا اللہ 30 سال گزر گئے نے میرا با یزید مل نہیں آیا۔ او دی اماں او دے نال ہوندی، یا اللہ میں اپنے پتر دا خیال رکھ دی۔ اماں سجدے چ پئی کہندی ہے ربا میرے با یزید تو یوں خیال رکھنا۔ اماں کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا ہی نہ چب جائے، نیلی چھت والے آؤ میرے با یزید نو تتی نہ لگے۔ اماں کہہ رہی یا اللہ میرے با یزیدیاں خیراں کرنیاں نہیں، یا اللہ میرے با یزید نو کدھرے ٹھوکر نہ لگ جائیں، انہوں ٹھڈا بھی نہ لگے۔ با یزیدیاں چیخاں نکل گئیاں، اماں میں 30 سال مل نہیں آیا، اج بھی سجدے چ دعاواں پہ کرنی آئی۔ آپ نے بڑے ادب نہ دروازہ کھڑکایا، اماں کہن لگی وے کون ہے؟ رو کے کہن لگی اماں کدے لی سجدے چ دعاواں کرنی ہے، تیرا وہی پردیسی ہی آیا ہی۔ اماں نے دروازہ کھولیا، ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے، ادھی رات رات ڈل گئی، اماں دی آواز آئی وے با یزید پانی، با یزید پانی پیلا۔ اٹھ کے بیکھیا گڑے چ پانی کوئی نہیں، کنویں تو پانی لے کے آئے، آؤندیاں نو اماں سو گئی۔ ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے۔ اماں جڑے ویلے فجر دی نماز دے ویلے اٹھی، اماں بیکھیا با یزید پیالہ پھڑ کے کھڑا ہے،
کہن لگیاں میں با یزید ستا نہیں عرض کی تھی ستا نہیں کدرے ماہوں دبی ادب نہ ہو جاؤں اماں نے پانی نہیں پیتا عرض کی تھی اللہ میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے موتے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا ہوئے قدم پھڑ کے کہن لگے اماں میں نو معافی دے جیڑی بلایت جنگلاں چ ڈھونڈ دا رہا میں نو کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی جیڑی میں جنگلہ چ ڈھونڈدا رہا پوچھو با یزید دے کولوں کیویں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی میری ملت دے نوجوانوں اے جنیاں مزاراں تے قبراں تے دیوے بل دے نا انہاں سارے بابیاں دیا سیرت دیا کتاباں پڑھ کے ویکھ لو جنوں جیڑا بھی مقام ملیا جو ماں دی دعا نال ملیا جے جے تسی چاہندے ہو نا تانوں دنیا چ اللہ ترقی دے وے کامیابی دے وے رزق دے وے شہرت دے وے حسن دے وے سکون دے وے تے کلیہ یہ کہ اپنی ماں دے کولو دعا کراؤ تے اپنے ابو کولو دعا کراؤ تے انہاں دا ادب تے احترام کرو ہر نسبت رسول دا ادب احترام کرو دے نال محبت کرنے والے ہاں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نال محبت کرنا اور ذکر شہداء کربلا کرنا یہ ساڑھے ایمان دا حصہ ہے بلکہ ساڑھا ایمان ہے تو انشاءاللہ العزیز میں تو انہوں شہداء کربلا دا ذکر بھی سناواں گا اور چونکہ والدین دی اصال ثواب دے سلسلہ جمع فیلے میں دونوں عنوانات نو انشاءاللہ اکٹھے آپ احباب دی خدمت چرز کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی 2 آیات بینات پڑھیاں اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں توہاڈا پالن ہار میں توہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو عبادت کریو میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو اور دوسری آیت مبارکہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ تہاڈے تو پلیدیاں دور کر دے وے اے نبی دے گھر والیو ویطہرکم تطہیرا اور تساں خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں قرآن مجید ان دونوں آیات بینات ایک پاسے اللہ نے والدین اور اپنی عبادت دا ذکر فرمایا اور ایک پاسے اللہ کریم نبی دی اہل بیت دی اطہار دی طہارت انہاں دی پاکیزگی دا ذکر فرما رہے سیدہ زہرہ پاک سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا اپنے بچیاں نے بٹھا کے کھانا کھلا رہی ہیں حضرت امام حسن امام حسین سیدہ زینب حضرت ام کلثوم سارے بچیاں دا بچپن ہے تے سیدہ کائنات فرما لگیاں بیٹا حسن تو ہاڑے سارے بہن بھائی میرے نہ بیٹھ کے کھانا کھاندے نے مگر میں کچھ دن تو غور کر رہی ہوں کہ تسی میرے نال بیٹھ کے کھانا نہیں کھاندے تے بیٹا حسن تو میرا وڈا پتر ہے کیا تیرا دل نہیں کردا کہ اپنی ماں دے ہتھوں چو کھانا کھاویں امام حسن مجتبہ نے عرض کی تھی امی جان میرا دل کردا ہے کہ میں اپنی ماں دے نال بیٹھ کے کھانا کھاواں مگر نہ کھاواں دی وجہ یہ کہ چند دن پہلے میں نے کٹھیاں بیٹھے خیال آیا کہ میں تے میری امی جان کٹھے بیٹھ کے کھانا کھائیے اس سے لقمے تے میری نگاہ پہ جائے تے اس سے لقمے تے میری ماں زہرہ دی نگاہ پہ جائے میری امی دا دل کرے کہ لقمہ میں کھاواں تے میرا دل کرے کہ لقمہ میں کھاواں تے اپنی امی تو پہلے لقمہ پکڑ کے میں کھا لواں تے کدھرے میری ماں دی بے ادبی نہ ہو جاؤ اہل بیت اطہار دے گھر بچوں میں تو انہوں ماں دا ادب سنا رہا حضرت امام حسن مجتبہ نے عرض کی تھی امی جان میں صرف اس واسطے تو آنے نہ بیٹھ کے کھانا نہیں کھاندا کہ میرے تے میری ماں دے درمیان کھانا ہوگے تے اپنی ماں تو پہلے میں لقمہ اٹھا کے کھاواں تے بے ادبی نہ ہو جاوے
گرامی قدر حضرات پتہ چلیا کہ سانو گھر نبی دے گھر والے دے کولو ہی ماں تے باپ دی عظمت تے انہاں دے ادب دا پتہ چلدا ہے۔ اشارہ کچھ رسول کریم تے اپنے خاندان نے ہی سانو دسیا ہے۔ تو آج دونوں ذکر کٹھے کیتے جا رہے۔ ایک نوجوان اپنے کندھے تے بٹھا کے مائی وڈیری نو کعبے دا طواف کروا رہا۔ اس نوجوان نے کسے دسیا کہ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے یہ نبی پاک دے صحابی بھی نے تے حضور دے چچا دے بیٹے بھی نے، حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان کو خیال آیا کہ نبی دے چچا زاد نے، حضور دے صحابی نے، بہت فقیر صحابی نے، مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی لجپال آج جڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے۔ آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں۔ میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے میرا گھر کعبے تو 6 میل دور ہے۔ میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ گرم پتھراں تے چل کے آیا، پاؤں چ چھالے بن گئے۔ ماں نو کندھیاں تے اٹھا کے تے کعبے دا طواف کروا رہے ہیں۔ سوال یہ کرنا کہ ماں دا حق ادا ہویا کہ نہیں؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے کیڑے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی حضور ماں دے سارے حق دی گل کر رہے ہیں کہ آج یہ طواف کروا کے آج میں ماں دا حق نہیں ادا کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کرنا ہے؟ فرمایا تینو جنم دیوان لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحات جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینو دودھ پلایا نا اس دودھ پلاون دے ایک لمحے تے چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے حق کون ادا کرے؟ تو میری ملت دے نوجوانوں پتہ چلیا کہ سانو نبی دے گھر بھی جو پتہ لگیا کہ ماں دی عظمت کیے، باپ دی شان کیے۔ تو آج دونوں ذکر کٹھے نے، اجازت ہوئے تے میں دونوں ذکر کٹھے چھیڑن واسطے اس ماں دا ذکر چھیڑا جیڑی ماں نے حسین ورگا پتر زمانے نو دیتا ہے۔ انہی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی چک کے بولو، جگا کے بولو، ہلا کے بولو سبحان اللہ۔ میں پچھلے سال آیا تو تُسا سبحان اللہ کی وہ سارا سال میرے کنہ چا گونج دی رہی۔ اور میں کوٹلی فرید جانا ہے، جا کے مجھے 12:30 تقریر شروع کرنی ہے۔ انہی سبحان اللہ دے دو میرا اتھے تک گزارا ہو جاوے۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا۔ اے مسجدیاں دیواراں کو سبحان اللہ دی آواز آوے، جڑا نمازی آوے انہوں پتہ لگے کہ اتھے ذکر حسین ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے ساتھ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نہ لحاج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کامے تھے رکھے بھائی ہاتھ چوکے بولو سارے سبحان اللہ۔ اچھا ہو سکتا ہے کسی پڑھے لکھے نوجوانوں خیال آوے کہ ہاتھ کیوں کھڑے کرنے ایدہ کی فائدہ ہے؟ تو ویسے تو تُسا ویکھے حجر اسود دور تو نظر آوے نا، دوروں اس طرح کر کے نا استلام کر لئیے تے اوہی ثواب ملدا ہے جڑا حجر اسود نو چمن دا ثواب ملدا ہے، او استلام نال بھی اوہی ثواب ملدا ہے۔ اونج میں ہاتھ کھڑے سواستے کروا رہے ہاں کہ اللہ نے سورہ یاسین نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے۔ تے میرا دل کردا جدو قیامت نو اللہ ہاتھاں نو پوچھے کی کردا سی تے ہاتھے نہ آکھے کہ دودھ چ پانی پاندا سی، ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، جدو تیرے ماہی دا ذکر